دا بڑا پیارا ولی ہے، ہر ویلے قرآن پڑھن والا، ہر ویلے حدیث پڑھن والا، اے فوت ہو گیا، رب نو پیارا ہو گیا۔ جس وقت رب نو پیارا ہو گیا، اے دا شاگرد اینو شاگرد دی خواب اندر اپنے استاد آئے نے، شاگرد دی خواب دے اندر شاگرد نے سوال کیتا ہے، توجہ میرے ول کرنا، شاگرد نے سوال کیتا استاد جی تہاڈے نال آخرت دے اندر کیویں دی بیتی گئی ہے؟ تساں تے ہر ویلے قرآن دا درس دین والے، قرآن نال پیار کرن والے، قرآن نال محبتاں کرن والے۔ اے استاد جی فرما لگے، استاد جی کی کہہ لگے، اے میرے شاگرد، اے میرے بیٹے، جس وقت مینوں قبر اندر پایا گیا ہے، قبر اندر میرے واسطے بڑیاں آسانیاں کر دتیاں گئیاں نے، قبر میری حد نکاح کشادہ کر دیتی گئی ہے، رب نے مینوں جنت دا مہمان بنا دیتا ہے، میں جنت اندر بڑا خوش ہاں، راضی ہاں، لیکن میرے شاگرد ایک چیز بڑی ناگوار جی، عجیب جی مینوں لگی ہے، عجیب جی مینوں میرے دل تو گزری ہے۔ استاد جی کیڑی بات؟ فرمایا جنت اندر جڑا میرا ہمسایہ ہے، وہ ہمسایہ فلاں جڑا غریب جہا انسان ہے، وہ فلاں مزدور انسان ہے، وہ کیڑا انسان ہے؟ جس وقت اے شاگردی آ کھلی ہے، اے سارا معاملہ دیکھے آئے، اے فوری طور تے دل اندر تڑپ لے کے چلا گیا ہے کہ وقت دے ولی محدث ہے، انہاں نوں تے گوان چاہیدا سی، کتے اعلی ہستی دا گوان چاہیدا سی، لیکن اینو ہمسائیگی گوان ملے ہے تے او فلاں مزدور دا گوان ملے ہے۔ چلا گیا او دے گھر دے اندر، جا کے دروازہ کھڑکایا، بیوی نے دروازہ کھولیا تے پورا واقعہ بیان کر چھوڑیا۔ بیوی کہنے لگی میرا خاوند تے کوئی اتنا بڑا پکا نمازی نہیں سی، کوئی محدث نہیں سی، کوئی اتنا ذوق شوق تے نال میں نہیں ویکھیا کما کاجا دا ٹائم کڈ کے کدی نماز پڑھ لئی تے کدی نہ پڑھی، ایویں دیاں غفلتاں تے سستیاں ویکھیاں نے۔ فرمایا پھر اساں تے بڑا عجیب جہا منظر ویکھے آئے، وہ جنت دے اندر ایک رب دے ولی دا گوانڈ او حاصل کیتی کھڑا ہے، آخر کوئی تے او دی زندگی اندر عمل ہوئے گا۔ اے بیوی کہہ لگی ہاں ہاں اللہ والیا، میں جدوں دی اس نوجوان دے نکاح دے اندر آئی ہاں، میں اس بندے دی، اس نوجوان، اس اپنے خاوند دی اندر اے صفت پائی ہے، جدوں صبح دی فجر دی نماز پڑھدا یا عشاء تو بعد اے قرآن کھول لیندا، قرآن اینو ناظرہ بھی پڑھنا نہ آوندا، قرآن دے حرفاں تے لینا تے انگلی پھیردا جاندا، پتہ کی آندا اللہ مینوں پڑھنا تے نہیں آوندا، اج جو لکھی آئی تو سچ لکھی آئی، ہائے اللہ مینوں پڑھنا تے نہیں آوندا، اللہ قرآن دی اے بھی آیت سچی ہے، اللہ قرآن دی اے بھی سورت سچی ہے، اللہ قرآن دی اے بھی سورت سچی ہے، اے ہی عمل میں او دی زندگی اندر پایا ہے۔ فرمایا مبارک ہوئے تہاڈا خاوند جنت دا رب نے مہمان بنا چھڑیا ہے۔